اللہ سونے نہ سارے انوی بیت اللہ وخا دے ملک سا کدی وانگ دیوانیا پاج پاج کے کدی وانگ دیوانیا ناس ناس کے کر رب دا ویکھیا راج راج او سبحان اللہ بخا دینا تو انو انشاءاللہ کتی وانگ دیوانیاں پاج پاج کے کر رب دا تکیاں راج راج کے تکے کھا کھا کے کدی بچ بچ کے تکے کھا کھا کے کدی بچ بچ کے کڈا مزہ طواف دا آندا ہے کڈا مزہ طواف دا آندا ہے اما بعد یا ایھا الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا معزز سامعین حضرات اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد حمدہ سناواں کبریائیاں بڑھائیاں اللہ رب رحمان واسطے درود و سلام امام کائنات
امام کل ختم الرسل انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما میرے تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب نبی تے ساڈے ورلوں اربع کرباں درود و سلام دی بارش برسائے۔ حضرات، ایک بہت مقدس سفر کر کے میں الحمدللہ احباب دے سامنے کھڑا۔ میری دعا ہے کہ اللہ مالک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ ذریعہ نجات بنائے، اور جو احباب ترس رہنے تڑپ رہنے میرا مالک انہوں بار بار اپنے کردی زیارت نصیب فرمائے۔ حضرات، بیت اللہ اور روضۃ الرسول اللہ اللہ پاک نے مکے نو بڑیاں شاناں نال نوازی ہے، مدینے نو اللہ پاک نے بڑیاں ہی شاناں نال نوازی ہے۔ حضرات، اللہ پاک نے انسان دی زندگی اندر انسان نو بڑیاں نعمتاں عطا فرمائیاں۔ انسان دی غذا، انسان کوئی چیز کھاندا پیندا ہے، انسان جسمانی طور تے ذرا توانائی آ جاندی ہے، بندہ طاقتور ہو جاندے، لیکن اللہ نے روحانی غذا، اللہ پاک نے روحانی غذا دا بھی بندوبست فرمایا ہے۔ اللہ پاک نے قرآن پاک نو انسان واسطے روحانی غذا بنا دیتے، اسی طرح ہی اللہ پاک نے انسان دی روحانی غذا ایسے دو مرکز بنا دیتے نے، ایک نو بیت اللہ کیا جاندہ ہے، ایک نو روضۃ الرسول اللہ کیا جاندہ ہے۔ حضرات، انسان ہر بندے دی تڑپ ہوندی ہے اللہ سانو مکہ وکھا دے، اللہ سانو مدینہ دکھا دے، وجہ کی ہے؟ حضرات، انشاءاللہ الرحمن آج اس عظیم و شان خطبہ جمعہ اندر میں توانو مکہ المکرمہ اور مدینہ المنورہ انشاءاللہ انہ دی شان تے مقام سناواں گا۔ اللہ دے قرآن سنو، انشاءاللہ تواڈا دل باغ باغ ہو جائے گا۔ میں دساں گا حضرات، بیت اللہ، سبحان اللہ، انسان بیت اللہ نو ترسدہ ہے۔ میرے مولا، میں ہاتھ چک کے دعا کرنا، اللہ جنہاں نو وخائے، اللہ جنہاں نو نہیں وخایا، اللہ انہاں نو وخا دے، اللہ جنہاں نو وخائے، اللہ دوبارہ لے جا۔ حضرات، ملک صاحب، اس بیت اللہ دا مقام اور کی ہو سکتا ہے؟ رب دے دو نبی نے، ایک دا نام ابراہیم خلیل اللہ، ایک دا نام اسماعیل ذبیح اللہ، تے رب دا گھر بنا رہے نے بیت اللہ، تے ہاتھ چکے نے تے مانگ رہے نے محمد الرسول اللہ۔ کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، اللہ پاک نے انسانہ دا سب تو پہلا انسانہ دا عبادت خانہ جڑا بنایا وہ کی ہے؟ بیت اللہ۔ حضرت آدم علیہ السلام کوئی آج دا بیت اللہ نہیں بڑھیا، جناب آدم علیہ السلام دے دور تو چلدا آ رہے ہیں، کئی نبیاں نے اس بیت اللہ دا طواف فرمایا ہے۔ آؤ ذرا میں تو آج
جناب خلیل الرحمان جدو واریاں آئیاں ابراہیم خلیل اللہ دیاں اللہ دا قرآن بولیا آؤ قرآن سڑاوا فرمایا بسم اللہ الرحمن الرحیم پھر کو سبحان اللہ آؤ قرآن پڑھن لگے اللہ دا قرآن سنان لگے فرمایا وَإِذْ يَرْفَعُ قرآن سنو نا فرمایا پہلا سبارہ نکلایا اللہ دا قرآن کڈا مٹھا قرآن فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم فرمایا ربنا وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رب دے دو نبی ایک دا نام ابراہیم خلیل اللہ ایک دا نام اسماعیل ذبیح اللہ رب دا کر بنا رہنے بیت اللہ جو دیواراں کھڑیاں کر دیتیاں نے رب دے کر بیت اللہ دیاں دیواراں کھڑیاں کر دیتیاں نے اللہ دا کر تمیر ہو رہے نا رب دے ابراہیم نبی نے دعا کی تھی اور دعا ذرا شامل ہو جو فرمایا ربنا نیکی کر کے پکا نہ ہو جایا کر کوئی نیکی والا عمل کر کے تکبر غرور اندر نہ جایا کر میرا عمل کرنا چاہے قبول کرے چاہے نہ کرے انہوں کوئی پوچھنا نہیں لاہوری آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا نبی ملک صاحب بیت اللہ بنا دیتا نا رب دا کر بیت اللہ بڑا پیارا بیت اللہ ہے جو تمیر ہو گیا تیوں نا تو جھک لینے نیکی کر لئیے نا آندے ربنا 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 ہائے اللہ ربنا ربنا تقبل منا میرے اللہ بنا ابراہیم نے دیتا نا مزدور اسماعیل بن گیا نا لیکن مالک انہوں سا دعا کر رہے ہیں اللہ انہیں کی اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اللہ دعا ڈریک کر رہے ہیں ابراہیم خلیل اللہ نہ آدم دا واسطہ نہ نوح دا واسطہ نہ شیش نبی دا واسطہ نہ جناب یونس دا واسطہ کسے نبی دا واسطہ نہ داتے پرداتے دا واسطہ بلکہ رب دا نبی ڈریک پکارن دیا دے کنوں پکارے ہیں ربنا لاہوری قرآن سنو نا ربنا میرا بیان تے قرآن ہویا کرد ہے فرمایا ربنا تقبل منا انک انت السمیع العلیم نالے دعاواں کر رہے نے دعا کی ہو رہی ہے ربنا کنوں پکارے جا رہے لاہوریو اے ذرا بکلا چو چادرہ چو باہر آ کے ذرا بولو کنوں پکارے جا رہے ہیں
اوے بول بول کنو فرمایا ربنا وابعث فیہم گل عقیدے دی گل یہ قرآن اٹھا اٹھا کے گل کرنا چاہ رہے ہیں فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک و ملک اللہ تین عمرے تے لے جائے نا تو سپیکر بڑا سونا چلا دیتا نا علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم رب دا نبی ابراہیم خلیل اللہ تو چکے نے آندے نے ربنا اے ہمارے رب ربنا ربنا وابعث فیہم رسولا منہم اللہ تیرا گھر بھی بن گیا ہے نا ہن ابراہیم تے اسماعیل دعا کر رہے نے اللہ انہاں وچوں ہی اللہ انہاں وچوں ہی اللہ جڑے مکے اندر رہ رہے نا اللہ انہاں وچوں ہی ایک رسول بھیج دینا جڑا آ کے تیرے قرآن دیاں آیتاں سنائے جڑا آ کے انہاں دے تزکیے کرے انہاں گناہاں کولو بجائے میرے نبی پھر ان حالات اندر تشریف لے گیا ہے اوہ پتہ اے چلیا میرے نبی نور نہیں اور رب دا قرآن کہہ رہے ہیں فرمایا قل انما ہے اللہ قل انما انا بشر مثلکم اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ دا قرآن کہہ رہے ہیں اس آیت نو بیکھو نہ فرمایا ربنا اے ہمارے رب وابعث مبعوث فرما فیہم رسولا منہم انہاں وچوں ہی مبعوث فرما دینا آؤ لوگوں ذرا توجہ فرما لینا پھر بیت اللہ سبحان اللہ اور میں مکہ پاک دا نقشہ تواڈے سامنے رکھنا یارو بیت اللہ بڑی عظمتاں والا میں کہا کرنا وا اوے بیت اللہ دا چپا چپا ہی مقام والا ہے نا اوہ بیت اللہ دا کونا کونا ہی عظمتاں والا ہے آؤ نا ہن میں بیت اللہ رب دے کر دیاں گلاں تانوں سناوا ذرا بیت اللہ دا نقشہ سناوا فرمایا اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین ایک اور سارے کو سبحان میں نو یقین ہو رہا رحمت برسن ڈئی ہے رحمت برسن ڈئی ہے میں نو یقین ہے قرآن سن کے تواڈے دل ٹھار رہے نے فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا بکہ بھی اللہ پاک نے مکہ پاک دا نام بنا دیتا ہے اللہ نے بیت اللہ دے کئی نام بنائے نے وَلْيَقْضُوا تَفَثَهُمْ وَلْيُوفُوا نُذُورَهُمْ وَلْيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ کئی نام میرے مولا نے بنا دی دینے اے بکہ پرانا قدیمی نام ہے پرانا نام ہے فرمایا اللہ پاک دا گھر بیت اللہ اے مبارک کرنا مبارک مبارک کرنا اللہ فرماتے نے ہدایت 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 دینا فرمایا فیہ آیاتم بیناتم
مقام ابراہیم۔ اللہ پاک فرماتے نے میں کئی نشانیاں بنا دی دیا، آؤ لوگوں میں اللہ دیا نشانیاں تو انو گناوا۔ حدیث پاک اندر ہوندہ ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا نازل الحجر الاسود من الجنہ، فرمایا اے جناب ایک جناب حجر اسود ایک کالے رنگ دا پتھر نا، میری سرکار نے فرمایا اے جڑا دودھ نالو زیادہ سفید پتھر نا، اے دودھ نالو زیادہ سفید سی۔ جب جنت وچوں آیا سی ابن آدم نے اپنے گناہاں والے ہاتھ لا کے نا اینو کالا سیاہ کر دیتا۔ نازل الحجر الاسود من الجنہ، یار میں پہلی گل کی تھی بیت اللہ دا کونا کونا عظمت والا، کونا کونا شانہ والا، کونا کونا مقام والا، اللہ دی قسم ویکھو گے تے پتہ چلے گا۔ میں آنا جنہیں ویکھیا نہیں انہوں پتہ کوئی نہیں ہے، جنہیں ویکھیا انہوں راتاں نوں نیندرا نہیں ہوں دیا۔ آؤ نا ذرا توجہ فرما لینا، میرے پیغمبر نے فرمایا کل قیامت تا دن ہوئے گا جیڑا بندہ پاویں دوروں استلام کر لینا بسم اللہ اللہ اکبر کہہ کے گزر گیا ہے، جہاں اللہ پاک نے نو چمن دا موقع دے دیتا ہے، کل قیامت دا دن ہوئے گا، رب دا دربار لگ جائے گا، حجر اسود آئے گا، حجر اسود نو اللہ اکھاں بھی عطا کرنگے، اللہ حجر اسود نو زبان بھی عطا کرنگے، حجر اسود دا بوسا لین والے دی حجر اسود سفارشاں کرے گا۔ حجر اسود اس سفارشی بن کے رب دے دربار اندر آئے گا۔ آؤ نا ایک اور ذرا توجہ فرما لینا، میں پہلی گل کیتی ہے ایک کون ہے او یمن وال رکن یمانی جنوں کیا جاندہ ہے، میری سرکار نے فرما لیا، میرے آقا نے فرمایا جدو رکن یمانی آ جائے نا ایتے پڑھیا کرو ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ کل قیامت دا دن ہوئے گا، رکن یمانی بھی بندے دی سفارش کر دے گا۔ اللہ تو انہوں ویکھن دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا میں بیت اللہ دی گل سنا رہے ہیں، پھر بیت اللہ سبحان اللہ فرمایا جڑا بیت اللہ نا یہ دا ایک مقام جنوں مقام ملتزم کیا جاندہ ہے۔ کی کیا جاندہ ہے؟ مقام ملتزم کیا جاندہ ہے، جڑا بندہ اندے نال اپنا سینہ لا لیندہ نا، جڑا اپنے آپ نو اندے نال رگڑ لیندہ نا، جڑا اپنے آپ نو ملتزم نہ لا لیندہ ہے، سرکار نے فرمایا ایسا او بندہ جیڑی بھی دعا کرے گا او دے منگن دی دیر ہو سکتی ہے، ملتزم نال چمڑے بندے دی دعا کدی رد نہیں ہوندی۔ اکھاں چوں آپیاں سو نکل آندے نے، میں کہا کرنا جدو بابے فاہد وچوں انج بندہ اندر انٹر ہوندا نا، جدو پہلی نظر بیت اللہ تے پیندی ہے نا، انج بیت اللہ دا غلاف نظر آوندا نا، اکھاں ڈول پیندیاں نے، اپنے گناہ یاد آ جاندے نے۔ میں تے کہا کرنا سا میرے مالک اللہ میں او گناہگار بندہ وا، گھڑیاں دا کرایا میرے کول کوئی نہیں، اللہ کاران دا کرایا میرے کول کوئی نہیں، اللہ میں او گناہگار بندہ وا، اللہ لاہور ہو چکے نا، اللہ
کیڑی دھرتی رے لیا کے گناہگار دے قدم ٹکا دیتے انج غلاف نظر آمدن بندے دی ٹک ٹکی لگ جاندی ہے بیت اللہ تینا تے میں تے پیار نل انج کہا کرنا اے کعبے دا غلاف کالا اے دورو لغرائنی لاہوریا آمین زو کہہ دینا اے کعبے دا غلاف کالا اے دورو لغرائنی منگو دعاواں اللہ سب نو بلائے نہیں کو آمین کو اے کعبے دا غلاف کالا اے دورو لغرائنی اے منگو دعاواں اللہ سب نو بلائنی حاجی کر دینے طواف اوے آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد آؤ ذرا غور فرما لینا اے کعبے دا غلاف کالا اے دورو لغرائنی او منگو دعاواں اللہ سب نو بلائے نی خانہ کعبہ حاجی جاندے کر دے طواف نی خانہ کعبہ حاجی جاندے کر دے طواف نی نالے حاجی روندے نالے چوم دے غلاف نی نالے حاجی روندے نالے چوم دے غلاف نی حاجی دا خطاب سونا حاجی دا خطاب سونا اتھو مل جاوے نی اوہ منگو دعاواں اللہ سب نو بلائے نی تے گل بڑی کمال تے بے مثال ہے آؤ ذرا توجہ فرما لینا اوے پاک مدینے دی کی شان سناواں میں اللہ لے جے رمضان اندر اوے پاک مدینے دی کی شان سناواں میں روزے پاک دے نظارے کی سناواں میں اوے پاک مدینے دی کی شان سناواں میں روزے پاک دی کی شان سناواں میں اوے مکے تے مدینے دے رب نظارے وکھرے بنائے نی اوہ دل ٹر گئے ہونگے اچھی کو سبحان اللہ اوہ مکے تے مدینے دے مولا نظارے وکھرے بنائے نی اوہ منگو دعاواں اللہ سب نو بلائے آؤ ذرا توجہ فرما لینا یقین جانو بیت اللہ دا بڑا شان اللہ فرما دن فی آیاتم مقام ابراہیم فرمایا ایسا ایک مقام بنایا مقام ابراہیم وہ ایسا مقام ہے آؤ قرآن پڑھاؤں فرمایا فی آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا ایسا مقام بنایا ہے اتھے جڑا بندہ 2 نفل پڑھ دے کنے 2 نفل کتھے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے مقام ابراہیم ہوئے او پتھر ہے اندے وچ
وہ لفٹ ہے وہ جدے اتنے کھلو کے جناب ابراہیم خلیل اللہ بیت اللہ بنا دے اللہ ویکھن دی توفیق عطا فرمائے اتھے دیتے یقین کرو نظارے ہی وکھرے نے اللہ پاک رمضان دا مہینہ آ رہا تو انہوں سارے نو لے جائے اے جناب بیت اللہ آؤ ذرا توجہ فرما لینا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یار جدے اندر مقام ابراہیم ہوئے نا پھر جدو بندہ عمرہ کر دے طواف کر دے نا 7 چکر پورے کر کے 2 نفل پڑھ کے جدو صفا مروہ تے جاندے نا اس ویلے بھی جناب وکھرا ہی مزہ ہوندا ہے آج صفا مروہ الا الصفا والمروہ من شائر اللہ فمن اچل بیتا جدو بندہ صفا مروہ تے چکر لگا دینا او تو جناب حاجران جناب حاجران نبی ابراہیم خلیل اللہ دی زوجہ نبی ابراہیم خلیل اللہ دی بیوی حضرت اسماعیل دی اماں جان یاد آ جاندیاں نے واہ اماں حاجرہ تو پتر دی خاطر کیویں دوڑا لاندی رہی ہے نا میرے رب نے فرمایا حاجرہ تو اسماعیل بارے دوڑ رہی ہے نا تو پانی لین واسطے نس بج رہی ہے میں رحمان نو تیرا نسنا اتنا پسند آئے میں رحمان نے عمرہ تے حج ایدہ رکن بنا چھڑیا نا جیڑا بندہ صفا مروہ دی سائی نہیں کرے گا نہ او دا عمرہ ہوئے گا نہ او دا حج ہوئے گا نہ عمرہ ہوئے گا نہ حج ہوئے گا یار میں کہا کرنا جدے اندر جس مسجد اندر اے بیت اللہ نا جتے جنا حجر اسود نا اس مسجد دا کی مقام ہوئے گا آؤ میں قرآن فرسنا دے و فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام مسجد حرام فرمایا جیڑا مسجد حرام اندر ایک نماز پڑھے گا اللہ لاکھ بنا دے گا اللہ کنیا بنائے گا 1 لاکھ دا ثواب ایک نماز پڑھنا اللہ جی اتھو دیا نمازہ نصیب فرما دیو اللہ جی اتھو دیا میں دعا کرن لگی آمین کہہ دیا دے ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے پھر کو آمین ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو رمضان دا پاک اگلے مہینے آ رہے ہیں رمضان اللہ قبول کر لینا اسا رمضان گزاریے بیت اللہ اندر اسا رمضان گزاریے روضۃ الرسول اللہ کو کیا ہی نظارے ہونگے آؤ ذرا توجہ فرما لینا اللہ روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو اور رمضان دا پاک مہینہ ہووے اور رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے
اللہ رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے اللہ رمضان دا مل کو ذرا اللہ رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے میں ویکھاں تیری رحمت تے خزینے نو ربا روشن کر ساڈے سینے نو سان لے چل مکے تے گل بڑی سونی ہے نا اللہ تیرا مکہ شہر نرالا ہے اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتے جمعہ کملی والا ہے دل کردہ ہے زمزم دل کردہ ہے زمزم پینے نو دل کردہ ہے زمزم پینے نو ربا لے چل شہر مدینے نو تے گل بڑی کمال ہے گل بڑی کمال ہے او جتے لیٹیا کملی اللہ تیرا شہر مدینہ نرالا ہے جتے لیٹیا کملی والا ہے اللہ تیرا شہر مدینہ نرالا ہے جتے لیٹیا کملی والا ہے جی کردہ ہے اوتے جینے نو ربا لے چل مکے مدینے نو ایتھے مکہ پاک ہے مکہ پاک اتنا عظمت والا ہے او جس مسجد یہ نشان تے جس شہر اندر بیت اللہ اس جناب والا اس مکے دی کتنی شان ہوئے گی فرمایا اللہ اقسم بغاز البلد میں اللہ دا ترجمہ کر لگیا فرمایا مکے دے دشمنوں بازا جو لا فرمایا مکے دے باغیوں بازا جو لا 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 اقسم بغاز البلد فرمایا اوے باز آ جاؤ او چڑے جا کے حرم مکی اندر نمازہ نہیں جے پڑھ دے حرم مکی اندر امامہ دے منکرو لا اقسم بغاز البلد امامہ بغیر نماز پڑھیا کرو نا فرمایا میں رب اس شہر تیاں آپ قسمہ چوک رہے ہیں کئی ایسے بد نصیب جے یقین میں بد نصیب ہی کہاں جڑے بیت اللہ چ رہ کے فرضی نماز چھڑ دیندے نے جماعت نال اس دھرتی تے جا کے بھی دل اندر بغض حسد رکھنا ہے پھر اتھے جان دا فائدہ کی اساں اتھے جانے ہیں اپنے دل نو صاف کرن جانے ہیں اللہ پاپی آ گیا تیرے در تے اللہ اللہ اوے بیت اللہ تینیاں عظمتہ والا ہے بیت اللہ چھڑن نو کسی دا دل کرنا ساڑھے نبی دا نہیں کیتا سی میرے سرکار دا نہیں کیتا سی بیت اللہ چیز ہی ایسی ہے جدو مکے والے تنگ کیتا نا نبی پاک ہجرت کر کے گئے تے غار سور اللہ بھی کھائے تو آنو غار سور دی او لمبی پہاڑی 5000 تقریباً کہندے نے 800 کلومیٹر اتنی اونچی پہاڑی اللہ نے موقع دیتا اتے گیا دیکھیا ہوتے او منزل او پہاڑ جتے صدیق میرے پیغمبر نو موڑیاں تے چوکے لے گیا اللہ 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 تو انو خائے او غار سور آج لوگ صدیق اکبر نو مندہ بول دے نے او غار سور جتے صدیق نو سپ نے ڈھنگ مارے آسی لیکن قدم ہلایا نہیں ہلایا
कर यार सिद्दीक त्यारी साडी अदलां तू है यारी कर यार सिद्दीक त्यारी साडी अदलां तू है यारी तेरा भार सिद्दीक उठावे तेनू जरा तकलीफ न आवे हिजरत दी मंजिल भारी साडी अदलां तू है यारी क्यों सुज गन पैरन तेरे हिन कंदे किस लई मेरे क्यों सुज गन पैरन तेरे हिन कंदे किस लई मेरे मैं बन जावा तेरी असवारी साडी अदलां तू है यारी ते खड़ वंजो सरकार पहले साफ करे सागारे मैनू हजरत दी जान है प्यारी साडी अदलां तू है यारी ओ गारे सौर गारे सौरे आओ मैं मक्के भाग दी जान सुना रहा जदों बंदा बैतुल्ला छड़ देना जदों बंदा बैतुल्ला छोड़दा ओ बैतुल्ला दी हिफाजत किने कीती ओ आया सी एक जालिम अबरा काफर बैतुल्ला नु गिरान आया अल्लाह पाक ने किन्ना को कम लिया अबा बिल्ला कोलो फरमाया तू हाथियों का लश्कर लैके आया है तू बैतुल्ला नु गिरान आया जालिमा असा तेरा नामो निशान मिटा देंगे बैतुल्ला दा तवाफ क़यामत तक जारी रहेगा ओ बैतुल्ला इतनी आजमता वाला जदों बंदा बैतुल्ला ते नजर पांदा ना नजर मैं कहना दिमाग बंद हो जाता है दिमाग बंद हो जाता है बंदे दा दिल करदा मैं बैतुल्ला वेखी जा बैतुल्ला ही वेखी जावा अल्लाह मैं दुआ करना अल्लाह दोबारा ले जाए अल्लाह तुहानू बार बार ले जाए अल्लाह जिन्होंने विखाए उन्होंने रमजान च फिर ले जा अल्लाह जेड़े तरसन डे ने उन्होंने ले जा तो जो फिर बैतुल्ला बंदा छड़ के वापस मुड़दा ना तो पाकिस्तान अंदर आ जाता है फिर बंदे दा जी नहीं लगता दिल बस अखां बंद कर दे ते अगे सामने क्यों ऐसा बन जाए कि नहीं जिन्हें वेख्या उन्होंने पूछो जदों याद काबे दी आउंदी जदों याद भावें अरसा गुजर गया मलका नू वेख्या नू लेकिन याद तड़पा रही है जदों याद काबे दी आउंदी मेरा दिल डुब डुब जांदा है जदों याद काबे दी आउंदी मेरा दिल डुब डुब जांदा है ते अगली गल बड़ी सोहनी ते कमाल आ गई हिजर फिराक च सड़ सड़ के मैनू रह रह के तड़पांदा है ओ किड्डियां किस्मतां वालियां कड़ियां सन ओए ओ किड्डियां किस्मतां वालियां कड़ियां सन जदों रहमतां लाइयां चढ़ियां सन लै जाओ अपनियां नजरां बैतुल्ला लै जाओ हरम पाक अंदर अपनियां नजरां ओ कड़ियां किड्डियां किस्मतां वालियां सन जदों रहमतां लाइयां चढ़ियां सल विच हरम नमाज़ां पढ़ियां सल विच हरम नमाज़ां पढ़ियां सल अज याद ओ वेला आउंदा है अज याद ओ वेला आउंदा है मेरा दिल डुब डुब जांदा है आ गई जर फिराक च सड़ सड़ के मैनू रह रह के
تڑپاندا ہے تے گل بڑی کمال والا سا پاویں بیٹھا پاکستان اندر پاویں بیٹھا پاکستان اندر او تھاواں رہن صدا تیان اندر میری جان مدینے دی جان اندر میری جان مدینے دی جان اندر میرا لولو ٹھاردا جاندا ہے جد یاد کعبے دی آندی ہے میرا دل ڈوب ڈوب جاندا گل بڑی کمال کدی وانگ دیوانیاں ناس ناس کے کدی وان دیوانیاں پاج پاج گئے مالکا میرے یاران دا بڑا دل کرد ہے قاری صاحب تو آڈے نہ لمرہ کرنا نا میرے مالکا میں دعا کرنا اللہ جدا جدا بھی دل لے کرد ہے نا مالکا رمضان دے مہینے اندر سانو بلا لے میرے مالکا مجمع اللہ انہا واسطے بڑیاں دعاواں کی دیا مالکا اے او لوگ نے جنہ قرآن والے نو چنے ہیں نا مالکا تیرے گھر اندر تیری رحمت بعد انہی تا سہارا لگائے میرے مالکا تو انہوں نہ دنیا اندر ذلیل کری میرے مالکا نہ آخرت اندر ذلیل کری اللہ جنہیں رپیہ بھی دیتا ہے میرے مالکا میں تے بیت اللہ تے ہاتھ رکھ کے دعاواں کرتا رہا میرے مالکا جنہیں ایک روپے بھی ڈالے ہیں میرے مالکا ان دنیا دے مال مالا مال فرما دے اللہ میں دعا کر رہے سے سال انہوں اپنے کر بیت اللہ دا حج نصیب فرما دے میرے مالکا اے تیرے بندے تیرے اگے چولیاں پلان والے تیرا قرآن سنن والے میرے مالکا میرے کلو کک نہیں سی تیری رحمت ہوئی نا انہ دا پیار ہوئے نا مالکا کسے دی امی بیمارے شفا ماں عطا کر دے بلال بھائی انہ دے ابو دے ایکسیڈنٹ ہوئے اللہ شفا ماں دا فرما دے اللہ سونے انہ سارے انہی بیت اللہ بخا دے مطلب سا کدی وانگ دیوانیاں پاج پاج کے کدی وانگ دیوانیاں ناس ناس کے کر رب دا ویکھیا راج راج او سبحان اللہ بخا دینا تو انہوں انشاءاللہ کتی وانگ دیوانیاں پاج پاج کے اوہ کتی وان دل کرتے اے کے اندر وان کتی وانگ دیوانیاں پاج پاج کے کر رب دا تکیا راج راج کے کتی وانگ دیوانیاں پاج پاج کے کر رب دا تکیا راج راج کے تکے کھا کھا کے کدی بچ بچ کے تکے کھا کھا کے کدی بچ بچ کے کڈا مزہ طواف دا آندا ہے کڈا مزہ طواف دا آندا ہے گل سنیا جے گل آخری تے میرا صلاح اوتھے سب لبیک لبیک صداواں اوتھے اوتھے اللہ لے جائے اوتھے انشاءاللہ لے جائے گا آمین کہہ دیو اوتھے سب لبیک صداوان نے گل کفنی پا لئی شاوان مندریاں اتر گئیاں کڑے اتر گیا جی صاحب رفیق صاحب چھلے اتر گیا نے کڑیاں اتر گئی ہیں چاہے کوئی وزیر اعظم بھی آیا ہے تو
کفنی او دو ڈبٹے جڑے دو چادراں او اوڑ لیاں نے ایک تھلے تے بند بنا لیا موٹا ننگا کر لیا فقیر بن گیا اوے فقیر بنیا غنی کون بن گیا اوے اوتے سپ لپیک بھائی میرے ویکھ کے اللہ دوبارہ لے جائے ایتھے ساتھے سپ لپیک سداوان گل کفنی پا لیا شاوان تے گل کی ہے ایکو اجز نیاز اداوان میں جنوں ویکھیا او کوئی ترلے پوندا ہے جدو یاد کعبے دی آوندی میرا دل ڈوب ڈوب اللہ پاک تو بیت اللہ دی زیارت نصیب فرمائے آئندہ جمعہ انشاءاللہ اتھو آگے چلاواں گے مدینہ المنورہ اور نبی پاک دے روزے دیاں گلہ انشاءاللہ سناواں گے وآخر دعواہم الحمدللہ